مصطفیٰ دے جشن سارے دے سارے شریک ہو جائیے مل کے منال پڑھو رب رحمت خوب وسائیاں نے آیا یا منا دلالے رب رحمت خوب وسائیاں میں نہیں مزہ ستیان میرل کرو تو پڑھو مل کے رال کے سرکار دے جشن منائیے ہے بھئی بوڑھا گا نا پورا دیکھو چھوٹے چھوٹے چنڈے تے اشاکہ نے مصطفیٰ نے ہاں رب رحمت خوب وسائیاں نے آیا یا منا دلالے تائیوں نور نے چڑیاں لائیاں نے آیا آمینہ دلالے میں رات 1 بجے سمندری تو واپس آیا رات نیند بھی پوری نہیں تھے گلے تے بھی تھوڑا جا سارے تو سب مل کے پڑھنا ہے تو میں نے تھوڑی جی پاور ملنی ہے تو میں پھر تو انہوں خطاب سنانا ہے انشاءاللہ ہاں تائیوں لور لے جڑیاں لائیاں لے آیا آمینہ دلالے تے لبیاں دا سردار ہے آیا لبیاں دا نبیاں دا سردار ہے آیا جگتے رب دا یار ہے جگتے رب دا یار ہے آیا او جبریل خبراں سنایا نے آیا آمینہ دلال مل کے جبریل خبراں سنایا نے آیا آمینہ دلال تائیوں نور لے چڑیاں لایا نے آیا آمینہ دلال تے مکھ سونے دا چم دی رہتے مکھ سونے دا مکھ سونے دا چم دی رہتے او حلیمہ سب لوگ کہندی میرے گھر وچ رونق آیا نے آیا آمینہ دلالے میرے گھر وچ رونق آیا نے آیا آمینہ دلالے اور بالخصوص چشتی صاحب تیرے ورگا کوئی لسونا تیرے ورگا والدعا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی تیرے ورگا کوئی نہ سونا تیرے ورگا تیرے ورگا کوئی نہ سونا نہ کوئی ہویا نہ کوئی ہونا نہ کوئی ہویا لا کوئی ہونا تک تک کے قیدیاں تائیاں نے آیا آمینہ دلالے تک تک قیدیاں تائیاں لے آیا آمینہ دلالے تلوا کے کعبے اتے چنڈے لوا کے کعبے اتے چنڈے سب ماوالوں پتر ونڈے سب ماوالوں پتر ونڈے انج رب نے خوشیاں بنایا لے آیا آمینہ دلالے
انج رب نے خوشیاں منایا آیا یا منا دلال جھوم جھوم کے بڑھو انج رب نے خوشیاں آیا یا منا دلال اور حاصل کلام آخری شیر پڑھ لگا تے چنڈے چنڈیاں پتیاں لا کے چنڈے چنڈیاں بتیاں لا کے گلیاں تے بازار سجا کے گلیاں تے بازار سجا کے گلیاں تے بازار سجا کے سب عاشقاں دتیاں دعائیاں لے آیا یا منا دلالے عاشقاں دتیاں دعائیاں نے آیا آمینہ دلالے حضرات مکرم قابل قدر دوستوں واجب الاحترام بزرگوں نوجوانوں آج دا میرا مضمون ہے قرآن اور میلاد انبیاء قرآن اور میلاد انبیاء دوجے لفظاں وچ انج کہہ لو کہ قرآن دی روح نال نبیاں دا میلاد سبحان اللہ قرآن دی روح نال انبیاء دا میلاد اسی آج اللہ دا قرآن پڑھنا ہے تے انبیاء دا میلاد پڑھنا ہے سبحان اللہ اسی آج اللہ دا قرآن پڑھنا ہے تے نبیاں تے رسولاں دا میلاد پڑھنا تے انمیرل کرو فرمایا ووالد وما ولد قسم والد دی اور قسم ولد دی قسم والد دی اور قسم مولود دی خطاب دی ابتدا اندر اپنی سپیچ دے آغاز جس آیا مبارکہ نو پڑھے آئے آیا مبارکہ ووالد وما ولد ایدہ سمپل سادہ سلیس ترجمہ تے اے مندہ ہے کہ قسم والد دی تے قسم مولود دی پیدا ہونے والے دی لیکن ایدی تشریح میں خطاب دی انتہات خطاب دے آخر چکرانگا کہ وہ والد کون ہے جدی قسم اللہ بیان کردہ ہے تو ولد کون ہے جدی قسم اللہ بیان کردہ ہے سبحان اللہ ماستر آواز کھولو تھوڑی جی وہ والد کہہ رہا ہے جدی قسم اللہ بیان کردہ ہے وہ ولد کون ہے جدی قسم اللہ بیان کردہ ہے آخر اس واسطے بیان کرانگا تاکہ ٹیسٹ ذوق اور اضافہ ہو جائے کیونکہ خالق کے کائنات نے کسے خاص والد دی گل کیتی ہے کسے خاص ولد دی گل کیتی ہے کسے خاص والد دی گل کیتی ہے اور کسے خاص مولود دی گل کیتی ہے جنہ دی قسم اللہ نے بیان کیتی ہے اور ووالد وما ولد دا ما قبل بھی بیان کرانگا اور اس ما قبل دا اس آیہ مبارکہ نال ربط کنیکشن بھی بیان کرانگا اس نو پھر مختلف اینگل تو ڈائریکشن تو ایکسپلین بھی کرانگا کہ اس والد اور ولد دا ما قبل کیے او دا ما قبل دا اس آیت نال ریلیشن کیے تے اے دا پھر مفہوم کی بندہ ہے جدو خطاب آخر جب پہنچے گا نا تے جدو اے دی تشریح پھر میں اس انداز جب بیان کرانگا تے لطف آ جائے گا فی الحال انہا ذہن چ رکھو کہ قسم میں والد دی تے قسم میں مولود دی قسم میں والد دی تے قسم میں مولود دی ابتدا کرنا خطاب دی اپنے مضمون دا آغاز انج کرنا اللہ کریم نے سورۃ البقرہ توجہ قرآن اندر کتھے کتھے ملا دے سورۃ البقرہ سورہ آل عمران سورہ مریم انہا سورتاں وچ خالق کے کائنات نے اپنے نیکاں لوکاں دا میلاد بیان کیتا سورۃ البقرہ سورہ مریم سورہ آل عمران چوتھی سورۃ القصص بھی نال ایڈ کر لے میں ذمہ داری نال گل کرنا ترجمے والا قرآن پاک لے کے بیٹھ جائیں تینوں پتہ لگ جائے گا کس کس جگہ تے اللہ نے نبیاں دی ولادت دا ذکر کر چھڑیا ہے
اسی آپ نہیں یہ کام کر دے رب کائنات نے قرآن اندر نبیان دے ولادت دا ذکر کر کے تذکرہ کر کے لوگانو واضح کر دیتا میسج کنوے کر دیتا کہ میں خدا ہو کے اپنے نیکا لوکان دا میلاد قرآن اندر بیان کرنا ہے حضرت آدم صفی اللہ دا میلاد اللہ نے قرآن اندر بیان کیتا میلاد آدم صفی اللہ علیہ نبینا وآلہ السلام بیان کرن تو بعد خالق کائنات نے قرآن اندر میلاد موسیٰ کلیم اللہ بیان کیتا میلاد موسیٰ کلیم اللہ بیان کرن تو بعد خالق کائنات نے لا ریب کتاب اندر میلاد عیسیٰ روح اللہ بیان کیتا میلاد عیسیٰ روح اللہ بیان کرن تو علاوہ خالق کائنات نے قرآن اندر میلاد یا پیغمبر علی نبینا وآلہ السلام بیان کیتا پھر رب کائنات نے قرآن اندر میلاد مصطفیٰ و والد و ما ولد کہہ کے اپنے یار دا میلاد بیان کیتا اے تے نبیان دی گلے اے تے رسولان دی گلے خالق کائنات نے قرآن اندر ایک عابدہ ایک زاہدہ ایک متقیہ ایک پرہیزگار انج کہہ لو ایک اللہ نے اپنی ولیہ بی بی مریم سلام اللہ علیہ دا بھی میلاد بیان کر اے نبیان دا میلاد ایک پاسے رب تے ولیان دا میلاد بھی قرآن چ بیان کیتا ہے بولو بولو یار نبیان دا میلاد ایک پاسے میں انہیں قرآن پڑھنا نبیان دا میلاد ایک پاسے اور پھر جدو میلاد بیان کیتا نا نہیں شاہ جی انج نہیں ہونا میں کہتے ہیں بدر شاہ سمجھاندہ بھی کینج ہونا ہے اے میں برسبیل تذکرہ ولادت دا ذکر نہیں ہویا قرآن اندر ضمنن نہیں ذکر ہویا بھی گل کردے ہیں اب گل بندہ اسلام آباد ہی کرتا فار ایگزامپل تے وچ اللہ اور دا ذکر ہے میں ضمنن آ جاوے تے بندہ کل کر جائے نہیں ہے نہیں خالق کائنات نے جدو نبیان دا ذکر تذکرہ میلاد دا قرآن اندر کیتا تے پوری شد و مد نال کیتا کسے ایک آیت چ نہیں کیتا پورے دے پورے رکوع رب نے نبیان دے میلاد تے لا چھڑیا پورے دے پورے رکوع پورا رکوع انبیاء دے میلاد دا ذکر ہے اور پھر جدو ذکر کیتا تے میلاد دا تے پوری جزیات دا ذکر کیتا لمحہ بلمحہ میلاد تک دے واقعات قرآن چ بیان کیتے سبحان اللہ تے آکھو لمحہ بلمحہ میرے ایک ایک جملے وال توجہ کر لمحہ بلمحہ سٹیپ بائی سٹیپ ایک ایک چیز ایک ایک جز میلاد تک ولادت تک نیکاں لوکاں دے میلاد تک دے ایک ایک جز نو مکمل جزیات کمپلیٹ پرفیکٹ بیان کیتا لمحہ بلمحہ بلکہ این لمحہ ولادت اللہ نے قرآن اندر بیان کیتا بی بی مریم سلام اللہ علیہ دا بتقاضا بشریت شرما جانا تک قرآن اندر بیان کیتا بی بی مریم دا سلام اللہ علیہ دا خلوت وچ جانا رب کائنات سانو کیا چھڑ دے لوگ ویکھو جی کو سیرت دی گل کرو کردار دی گل کرو اے میلاد چوکی لین دیو ولادت دا ذکر دائیاں آ گئیاں سرکار انج پیدا ہوئے اے دے وچوں تسی کرنا پانا کی ہے لوکی پنجابی وچ ٹھیٹھ زبان وچ سانو کہندے نے اے دے وچوں لینا کی ہے ویکھو نا تسی ولادت دے تذکرے کردے ہو میں کہ خالق کائنات نے جدو تذکرے کیتے ذکر کیتا کہ این لمحہ ولادت دا تذکرہ قرآن دی زینت بنایا رب کائنات نے پوری شد و مد نال ذکر کیتا اور پھر جس جگہ تے ذکر کیتا خالق کائنات نے ایک آیت نہیں دو آیت نہیں تین آیات نہیں پورا رکوع ذکر کر کے لوکاں نو دسیا لوکاں ایتھے کلا رشد و ہدایت دا مسئلہ نہیں پورا رکوع قرآن اندر میں نبیان دا میلاد بیان کر کے تانوں دسنا جانا اس جگہ دے بس نبیان دا میلاد ہی بیان ہویا خالق کائنات نے انبیاء اور رسول دا میلاد بیان کیتا لا ریب کتاب منبع نور و ہدایت کتاب سچی تے سچی کتاب اندر خالق کائنات نے کدی ایک نبی دا ذکر کیتا ہے کدی ایک رسول دا ذکر کیتا ہے آؤ یار انبیاء اور رسول دا میلاد پڑھنے ہو رب دا قرآن پڑھنے ہو آؤ شہزاد بدر شاہ اپنے رنگ اندر بھی اس بات نے ایکسپلین کر دے میں تے گل کہنا ہوں یار نبیان دے میلاد
میلاد دا ذکر کرنا ہوئے، رسولاں دے میلاد دا ذکر کرنا ہوئے، کسے اللہ دے ولی دی اے میلاد نامہ پڑھنا ہوئے، لا ریب کتاب نے تے ذکر کیتا ہی کیتا ہے، پر جدو اپنے مصطفیٰ کریم دا میلاد پڑھنا ہوئے، صبح پڑھ پاویں، شام پڑھ پاویں، دوپہر پڑھ پاویں، میرے نبی دا میلاد صبح ہو روئے گا، دوپہر مضمون ہو روئے گا، شام مضمون ہو روئے گا، ساری زندگی میلاد پڑھدا جاؤ، میلاد واقعات تے میلاد نہیں مک جاندہ، لوگوں مضامین اختتام دی طرف نہیں جانگے، اے صبح پڑھیں گا میلاد ہو روئے گا، دوپہر پڑھیں گا میلاد ہو روئے گا، شام پڑھیں گا میلاد دا رنگ انداز مضمون سبجیکٹ ڈیفرنٹ ہوئے گا، اے دا مطلب ہے نہیں شہزاد بدر بڑا خطیب ہے، اے دا مطلب ہے میرے مصطفیٰ دی میلادیاں عظمتان دا عالمی ہے کہ لوگوں زندگی ختم ہو چک دیئے، نبی دے میلاد دا مضمون کدے ختم نہیں ہو سکتا، زندگی ختم ہو سکتی ہے، نبی دے میلاد دا مضمون کدے ختم نہیں ہو سکتا۔ آؤ حضرات مکرمن قرآن پڑھنے ہو، سب تو پہلے آدم صفی اللہ نبی دا میلاد پڑھ لینے ہو، سب تو پہلے آدم صفی اللہ پیغمبر دا میلاد پڑھ لینے ہو۔ میں جدو قرآن مجید فرقان حمید لا ریب کتاب نو کھولیا نو، خالق کے کائنات نے آدم پیغمبر دا میلاد پڑھے ہو، پر میں تہاڈی توجہ پوری جانا سجے کھبے ویکھنا بند کر کے دھیان میرے وال کرو، پھر میں قرآن دا میلاد نامہ بیان کراں گا، نبیاں دا میلاد سناواں گا، قرآن وچوں سناواں گا، مائیاں ٹپیاں نال تے نہیں، او تے تیرا تے میرا ذکر کرنا، تیرا تے میرا ایک ذوق ہے۔ میں ان لا ریب کتاب نو کھول لیا، منبع نور و ہدایت کتاب نو کھول لیا، خالق کے کائنات نے تیرے تے میرے بابا جی آدم صفی اللہ دا میلاد بیان کیتا ہے، اور میلاد دا رنگ کیے، آج تو بھی میلاد دی بزم سجا کے بیٹھا ہے، جمعۃ المبارک دا امبوہ کثیر ہے، مسجد نو سجا کے بیٹھا ہے، ڈیکوریٹ کر کے بیٹھا ہے، جدو خالق کے کائنات نے اپنے آدم صفی اللہ نبی دا میلاد بیان کیتا، عالم سماوات نوریاں دی بزم سج گئی ہے، ہاں ہاں کلیانی بیان کیتا، نوریاں دی بزم سج گئی، عالم سماوات ملائکہ دا جمع غفیر ہے، عالم سماوات ملائکہ دا امبوہ کثیر ہے، عالم سماوات نوریاں دا ایک جہان آباد ہے۔ رب کائنات نے آدم صفی اللہ پیغمبر علی نبینا وعلیہ السلام دا میلاد بیان کیتا، لوگو تخلیق دا ذکر کیتا، تخلیق آدم دا ذکر کیتا، آدم پیغمبر دے بنان دا ذکر کیتا، آپ نو پیدا کرن دا ذکر کیتا، آپ دی تخلیق دا ذکر کیتا، آپ دی کریشن دا ذکر کیتا، بنان دے مراحل دا ذکر کیتا، اوہ نہیں سمجھے انج سمجھ لو خالق کائنات نے نوریاں دی بزم سجا کے آدم پیغمبر دا میلاد پڑھ چھڑیا، نوریاں دی بزم سجا کے بدر شاہ کے میں پڑھیا، لیکن آت نو رب دا اندازے بیان دسان، خالق کے کائنات نے اپنے نبی آدم صفی اللہ دا تیرے تے میرے بابا جی دا اے میلاد کے میں پڑھیا، اور رب دا قرآن سن تے پوری مزے دے نال ذوق دے نال سبحان اللہ لطف نال چھلاوے، رب کائنات اور میلاد بیان کردہ ہوا، اِذ قال ربک للملائکہ انی جائل فی الارض خلیفہ، اے آدم پیغمبر دا میلاد ہے، لوگو اینوئی تے آدم پیغمبر دا میلاد آکھیا جاندہ ہے، آدم صفی اللہ دے بنان دی گل کی تھی، لوگو ملائکہ دی بزم اندر گل کی تھی، ملائکہ دی محفل اندر گل کرنا، آدم پیغمبر دے بنان دی گل کرنا، آدم پیغمبر دی تخلیق تو پہلے ہی تخلیق دا ذکر کرنا، اینوئی تے میلاد ہے آدم صفی اللہ آکھیا جاندہ ہے۔
اینو تے میلاد آدم صفی اللہ پیغمبر آکھیا جاندا ہے آؤ سنو کیویں رب کائنات نے پیغمبر آدم صفی اللہ سورۃ الحجر کھول لے یار اے تے سورۃ البقرہ دا ریفرنس پیا دینا سا سورۃ الحجر کھول لے خالق کائنات نے آدم پیغمبر دے پیکرے بشری دا اے تذکرہ سورۃ الحجر اندر کیتا ہے اور سلسلہ وار مرحلہ وار آدم صفی اللہ دے جسم دی پیدائش تخلیق دا ذکر کیتا جدو تخلیق دا ذکر کر کے خالق کائنات نے بعد اندر فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم فرمایا ڈی لوگوں سن لو کیڈا حسین بنائے آدم نو احسن تقویم بنائے احسن تقویم بنائے کیڈا جمیل بنائے کیڈا حسین بنائے اسی بزم اندر کی کرنے ہوں اسی بھی مصطفیٰ دے میلاد دی گل کرنے ہوں مصطفیٰ کریم دی ولادت دی گل کرنے ہوں مصطفیٰ کریم دی آمد دی گل کرنے ہوں مصطفیٰ کریم دی اماں دا ذکر چھیڑ لینے ہوں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی اماں حلیمہ دا ذکر چھیڑ لینے ہوں اپنے نبی دی پیدائش دیاں گلاں کرنے ہوں اپنے نبی دی آمد دے چرچے کرنے ہوں خالق کائنات نے قرآن اندر جدو آدم صفی اللہ دے پیکر بشری دے مراحل دا ذکر کیتا لقد خلقنا الانسان فی احسن تقویم دا نالی ذکر کیتا لوکاں نو دسیا لوگو میں کلے میلاد دی گل نہیں پیا کردا میں آدم صفی اللہ دے حسن و جمال دی بھی گل پیا کرنا وا کہ میں بنایا ہے تے سونا بنایا ہے آدم دا میلاد بیان کر کے خالق کائنات نے لوگاں لی کے میسج چھوڑے آئے آنکھوں کے بدر شاہد تو سبق کی ملیا خالق کائنات نے قرآن اندر آدم صفی اللہ دا میلاد بیان کر کے لوگاں نو دسیا کائنات والیو جیڑا جیڑا آج تو بعد کسے نبی دا میلاد بیان کرے گا او دا میلاد بیان کرنا رب دی سنت بن جائے بیٹھے ہو بولو تو صحیح رب دی سنت بن جائے گا کی بن جائے گا قرآن اندر رب کائنات نے آدم پیغمبر دا میلاد بیان کیتا مسئلہ سمجھے چنایا ہوئے تے خطابت دے رنگ دا مزہ نہیں ہے خطابت جوش خطابت دا مزہ نہیں ہے اگر ایک مسئلہ گھنٹے وچ سمجھ آ جائے قرآن اندر خالق کائنات نے کہ دا میلاد بیان کیتے سورۃ الحجر اندر آدم پیغمبر دا میلاد بیان کیتے سورۃ البقرہ اندر آدم پیغمبر دا میلاد بیان کیتا ہے اور جیڑا جیڑا بندہ اس مسجد نو سجا کے نبی دے ولادت دے تذکرے چھڑے گا انہوں پتہ ہونا چاہیے اسی رب کائنات دی سنت ادا پہ کرنے ہوں خالق کائنات دے طریقے تے عمل پہ کرنے ہوں رب کائنات نالے نبیاں دا میلاد بیان کردہ ہے نالے نبیاں دا جمال بیان کردہ ہے خالق کائنات نالے نبیاں دا میلاد بیان کردہ ہے نالے نبیاں دا جمال بیان کرتا ہے ایت سی آدم پیغمبر علیہ نبینا وعلیہ السلام دا میلاد آؤ اگے حضرت یحییٰ پیغمبر علیہ نبینا وعلیہ السلام دا میلاد پڑھ لینے ہو لوگو قرآن مجید فرقان حمید سورہ مریم جس ویلے کھولے خالق کائنات نے قرآن اندر حروف مقطعات تو بعد فرمایا ذکر و رحمت رب کا عبدہ زکریہ فرمایا ذکر و رحمت رب کا عبدہ زکریہ فرمایا اے ذکر تیرے رب دی اس رحمت جڑی انہیں اپنے بندے زکریہ دے کر چھٹی ہے اے ذکر رحمت رب کا تیرے رب دی اس رحمت عبدہ زکریہ جڑی انہیں اپنے بندے زکریہ دے کر دیتی ہے سات چک جامعہ مسجد اقصی وچ بیٹھنا لیو میں تو انہوں پوچھنا ہوا خالق کائنات کے ہاتھ بن کے عرض کرنے ہیں مولا حروف مقطعات تو بعد فوراً حکم پیا دینا میں ذکر کرن لگا ہوا اے ذکر جڑا تیرے اس بندے تے اترن والی رحمت آئے آؤ ویکھئے کہ اگے ذکر آکے دارے آئے جس ذکر نو خالق کائنات نے رحمت والا ذکر آکے آئے صدقے جاما اے جڑا ذکر آ رہی آئے اگے حضرت یحییٰ پیغمبر دا میلاد دا ذکر آ رہے آئے اگے کی دا ذکر آ رہے
یحییٰ پیغمبر دے میلاد دا ذکر آ رہا ہے وہ ذکر کرن تو پہلے خالق کائنات نے لوگاں نو خبردار کیتا آج ذکر نہیں کیتا دھیان میرے لائے او ذکر نہیں ہے جدو بندہ کدی اتے پھلان ویکھی رکھے کدی تھلے ویکھی رکھے اس ذکر دی شان ہے کہ اس ذکر تو پہلے اللہ خبردار پیا کردا بھئی اگے دھیان کرے آجے میں ایک ذکر کرن لگا اس ذکر نال میری رحمت دی پھوار ہوئے گی تو آٹے تے بارش ہوئے گی میں کہ مولا پہلے خبردار ہاں پہلے خبردار اگے گل کی اگے میلاد یحییٰ دا تذکرہ آ رہا ہے اگے تذکرہ میلاد یحییٰ پیغمبر دا آ رہے جس دا تذکرہ کیتیاں رحمت وسدیے خالق کائنات نے فرمایا لوگوں سن لو تساں بھی میلاد پڑھ دیو میں ذرا پینترا بدل کے گل سمجھا لواں شاید گل چھوٹی رہ گئی ہے انداز بدل کے گل سمجھا لواں ایک میلاد تو پڑھنا ہے ایک میلاد خالق کائنات بیان کیتا ہے ایک میلاد دی بزم تو سجانا ہے ایک خالق کائنات دا او دا اعلان کیتا ہے میلاد دا اعلان کیتا ہے اسی مصطفیٰ کریم دا میلاد بیان کرنے ہو خالق کائنات نے قرآن اندر یحییٰ پیغمبر دا اے میلاد نامہ لوگاں یکے رکھے آئے لوگاں یکے ایکسپلین کیتا ہے لوگاں نو پہلے خبردار کیتا ہے لوگاں نو تسیا لوگوں تیار ہو جاؤ میں خالق کائنات ہو کے میں میلاد بیان کرن لگا ہوں لیکن سن لو جیڑا بندہ ایسا میرے میلاد نو انج پڑھے گا میلاد میرا پڑھیا ہویا ہو انج پڑھے گا وہ پڑھنے والے بندے لئی میلاد یحییٰ پڑھنا رب دی رحمت بن جائے گا میلاد یحییٰ پڑھنو میں قرآن پہ پڑھنو تے نبیان دا میلاد پہ پڑھنو ذکر و رحمت رب کا عبدہو زکریا دی تشریح پہ کرنا تفسیر بیان پہ کرنا اللہ فرمان دا توجہ کر لیا جے خبردار ہو جایا جے اگے جڑا ذکر آندہ ہے پہ کوئی ایویں عام معمول دے مطابق نہیں پہ آندہ میرے یحییٰ پیغمبر دا ذکر پہ آندہ ہے میں جملیانوں کما پھرا کے ریپیٹ کر کے بار بار ہونا دے انداز بدل کے تیرے ذہن اندر ایک مسئلہ فٹ کرنا چاہنا فرمایا خبردار ہو جاؤ اگے ایک تذکرہ آ رہا ہے ذکر میرے نبی دی ولادت آ رہا ہے ذکر میرے نبی دی تولد آ رہا ہے ذکر میرے نبی یحییٰ دی پیدائش آ رہا ہے ذکر میرے نبی دی آمد آ رہا ہے میں کہا مولا حکم ہوئے فرمایا بیان میں کراں گا ذکر تسی پڑھو گے بیان قرآن اندر ہوئے گا سنیو بیان میں خدا کراں گا جڑا تساں قرآن دی تلاوت کرو گے پاویں نماز اندر پڑھو گے پاویں تراویح اندر پڑھو گے اوہ میلاد تو روک موڑن والے ہو نماز میری ہوئے گی وچ میلاد یحییٰ نماز میری ہوئے گی سجدے میرے ہونگے عبادت میری ہوئے گی میلاد نبیان دا آئے سمجھ آ گئی ہے نبیان دا میلاد جاری رہے گا رسولان دا میلاد جاری رہے گا نیکان دا میلاد جاری رہے گا لوگوں سن لو نماز اندر بھی میلاد جاری ہے تو ساں میلاد نو کی سمجھ لیا ہے میلاد دی محفل کوئی ساڑھی اپنی کٹی ہوئی کوئی اپنی استعلاوے اساں سنیاں گھر وچوں ہی سارا کچھ کٹ لیا لوگ کی سمجھ دینے آئے لوگ کی سمجھ دینے یہ سنیاں نے گھروں ہی کٹ لیا ہے بس ایک دو داف والے بندے ساتھ لے ایک دو مائیاں ٹپیاں لے ساتھ لے سوران لے بندے ساتھ لے پوری رات ساؤنڈ بلا لے تے اے پڑھ دینے نہ انہوں اگے دا پتا ہے نہ پچھے دا پتا ہے میں کیا خالق کے کائنات نے قرآن اندر جدو نبیان دا میلاد بیان کیتا فرمایا ہوئے خبردار ہو جاؤ اگے کا ذکر آ رہے آجے میرے نبی یحییٰ دا میلاد آ رہے آجے اوہ جڑا بندہ اس ذکر نون قرآن اندر پڑھے گا میرے نبی یحییٰ دا میلاد دا ذکر ہو دے لئی رحمت بن جائے ایک باری ادھر آلے بھی آکھو سبحان اللہ ایک باری ہاتھ چوک کے آکھو سبحان اللہ اے جشن دی علامتیں اے پھول پتیوں اے زیارتوں میرے نبی دی جشن دے میرے نبی دی آمد دا اعلان صدقے جامع ہون پڑھو قرآن تے لوگوں سن لو پتہ لگیا میں کو اور زاویہ دینا تیرے تو سبحان اللہ دی آواز سن لی کان میرے ترس گئے نے خطابت دے رنگ میرے کول بڑے نے انداز بڑے نے ڈائریکشن بڑیاں نے زاویے بڑے نے کہ تیرے
تو سبحان اللہ نہ خوا سکا تے بدر شاہ نے 20 سال دی خطابت دا سٹیج پھر کادے واسطے سجایا ہے 20 سال خطابت دی دنیا وچ ہو گئے نے میں ایک پینترا بدل دینا یحییٰ پیغمبر مصطفیٰ دا مقتدی بن کے آیا ہے اوہ ایت مقتدیاں دے میلاد دیاں گلاں نے ایت مقتدیاں دے میلاد دیاں گلاں نے یحییٰ نبی میرے مصطفیٰ دا مقتدی ہے سنو یار انداز بدل دینا ہن سبحان اللہ آکھیں تے چھل آوے یحییٰ نبی دا میلاد پڑھیاں رحمتاں وسدیاں لے میں نہیں کہندا تسی نہیں کہندے ذکر و رحمت رب کا عبدہ زکریا رب دا قرآن کہندا ہے انہیں ذکر چھیڑو گے رحمتاں دا بھی مسنا شروع ہوئے گیا ہو جائے گا انہیں ذکر کرو گے میلاد دا لوگوں پاویں اپنی بولی اندر کرو پاویں قرآن دی بولی اندر کرو ان یحییٰ پیغمبر دا میلاد پڑھیے رحمت وسدیے میں پوچھنا چاہنا یحییٰ پیغمبر میرے مصطفیٰ دا مقتدی ہے آدم پیغمبر میرے مصطفیٰ دا مقتدی ہے شیس پیغمبر میرے مصطفیٰ دا مقتدی ہے خلیل اللہ میرے مصطفیٰ دا مقتدی ہے روح اللہ میرے مصطفیٰ دا مقتدی ہے کلیم اللہ میرے مصطفیٰ دا مقتدی ہے ادریس میرے مصطفیٰ دا مقتدی ہے سلیمان میرے مصطفیٰ دا مقتدی ہے اور 1,24,000 نبیان دی لسٹ یا کم و بیش انبیاء دا نامہ بدر شاہ دے واسدی گل نہیں تینوں سمجھانا چاہنا پاویں کوئی نبی ہے پاویں کوئی رسول ہے پاویں کوئی مرسل ہے میرے مصطفیٰ دے مقتدی نے گل اجے سمجھ نہیں آئی ہو کتھے مقتدی کتھے ایمان کتھے مقتدی اس تو بھی اچھی جشن ہو جائے جنہ دی آنکھ لگ گئی کھول جائے اوہ کتھے مقتدی کتھے امام کتھے مرید کتھے پیر دی شان اوہ کتھے اولاد کتھے ماں باپ دی شان میں انج کہہ دینا کتھے شاگرد کتھے استاد نہیں کل مقتدی انج مکالنے آئے اوہ کتھے امتیاں دی شان کتھے سارے امتیاں دے نبی مصطفیٰ دا مکان ایتے وے مقتدی اللہ دیتا صاحب فرماندے ہیں کہ زمزم دا پانی پیش کیتا ہے تے سارے انو پلانا ہے تے زیارتاں بھی کرنی ہے بولو تے صحیح یار ایسے خوشی وچ میرے نبی دی آمد دی خوشی ہے بولو کا دی خوشی ہے بولو کا دی خوشی ہے ہاں انداز بدل دینا ہے ترتے لہندے لائے اسمان ہندہ جی پیدا لائے عرشان دا مہمان لے ہندہ مل کے پڑھو ذوق پیدا جائے ترتے لہندے لائے اسمان ہندہ ترتے میں نو عادت دے اصل میں کہنا سنیاں دا عقیدہ ہوئے تھے اللہ دا قرآن ہوئے مائیاں ٹپیاں وچ ٹائم ٹپا کے ساڑھے بچے خراب پہ ہوں دینے لیکن تو اڈا ذوق ہے میں کہا چلو نال آئے ترتی لہندے نائے اسمان ہندہ جے پیدا نائے عرشان دا مہمان ہندہ آئے ترتی لہندے نائے اسمان ہندہ جے پیدا نائے عرشان دا مہمان ہندہ اے شمس و قمر کہکشانا ستارے شمس و قمر کہکشانا ستارے لا جنت دا سامان ہندہ اے شمس و قمر کہکشانا ستارے شمس و قمر لولا کلمہ اظہرت الربوبیہ شمس و قمر کہکشانا ستارے نہ جنت دا سامان ہوندا اے جلوے اے منظر اے رنگین نظارے کدی پورا سال چنڈیاں لگیاں ویکھیاں جے ایناں نو تک کے پتہ لگدا ہے کہ منظر بدل گیا مصطفیٰ یار ہے جلوے اے منظر اے جلوے
جلوے اے منظر اے رنگین نظارے اے جلوے اے منظر اے رنگین نظارے محمد دے ہونے تھی ہونے سارے کہ پیدا لہلے محمد پیارے نہ ظاہر کدی آپ رحمال ہو یا رسول اللہ یا علی یا علی مرحبا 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 یا رسول اللہ اچھا میں گل پیا کرنا وا ذکر رحمت رب کا عبدہ زکریا میں تے اجے میلاد مصطفیٰ دا ذکر ہی نہیں چھیڑیا میں تے اجے مریداں دی گل پیا کرنا وا میں تے اجے شاگرداں دی گل پیا کرنا وا اجے تے میں مصطفیٰ دے مقتدیاں دا میلاد پیا پڑھنا وا خالق کائنات نے فرمایا ذکر رحمت رب کا عبدہ زکریا فرمایا جیڑا جیڑا بندہ یحییٰ پیغمبر دے میلاد دا ذکر چھیڑے گا او دے تے رحمتاں دا می وسے گا میں پوچھنا چاہنا ماں کہ یحییٰ پیغمبر مصطفیٰ دا مقتدی ہو کے اس مقتدی دا میلاد دا ذکر چھیڑیے اللہ قرآن اندر کہندہ ہے تاڑے تے می وسے گا کہ اس مقتدی دے امام میرے مصطفیٰ دے میلاد دا ذکر اقصا مسجد اندر چھیڑیے میں پوچھنا پھر رحمتاں دی برسات کی عالم ہوئے سبحان اللہ پھر رحمتاں دی برسات کی عالم ہوئے گا ہاں ہاں یار میرے مصطفیٰ دے سارے مقتدی نے شب معراج جدو امام الانبیاء مدینے دے تاجدار مسجد اقصا اندر گئے تے جبریل ورگے بیت المعمور دے خطیب نبی دے واگاں پکڑ کے براق دیوں اے نال نال خادم بن کے پہ جاندے سن میں صدقے جامع یار جدو مسجد اقصا اندر میرا نبی پہنچیا ذرا منظر کشی کر دیاں مقتدیاں دی شان بھی پڑھ لئیے پھر امام دی شان تے وراول ورایا پہ سمجھ چاہ جائے گی امام الانبیاء دے براق دی سواری پہ جاندی ہے اے براق پہ جاندہ ہے جبریل ورگے اچیاں شانہ والے واگاں پھڑ کے اپنی شانہ وچ اضافہ پہ کر دینے جدو مسجد اقصا پہنچے 1,24,000 نبی میرے مصطفیٰ واسطے ہاتھ بن کے اے سراپا انتظار کھڑے ہو کے استقبال پہ کر دینے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 1,24,000 نبی میرے مصطفیٰ دا استقبال پہ کر دینے اور میں تینوں ذرا منظر کشی پیش کر دیاں میرے مصطفیٰ دے میلاد دا پھر کی عالم ہوئے گا اے تے یحییٰ پیغمبر مسجد اقصا اندر نبی دے استقبال لئی کھڑے نے آدم صفی اللہ کھلوتے نے موسیٰ کلیم اللہ کھلوتے نے مصلی امامت خالی ہے سارے نبی پچھے نے سارے رسول پچھے نے یوسف حسین پچھے نے آدم صفی اللہ اقتداء اندر نے سارے نبی تے رسول اقتداء اندر نے میں کہا مولا یحییٰ پیغمبر دی تے بڑی شان تو آکھیا ذکرو رحمت رب کا عبدہ زکریا مولا تے کوئی وکھری شان نال کھلوتا ہوئے گا میں جدو نظر جو ماری وہ جس صف وچ آدم جس صف وچ نوح جس صف وچ شیع جس صف وچ ادریس جس صف وچ خلیل کلیم زبیل جی میں نظر جو ماری یحییٰ پیغمبر بھی کھلو کے پیپر دینے پچھے سے امام دے اللہ اکبر میں نو سمجھ آ گئی کہ اس یحییٰ نبی دا میلاد پڑھ دیا وہ چھم چھم رحمت دا می وسدا ہے تے پھر پکی گلے اینا دا امام مصطفیٰ دے میلاد دے نعرے ماریا وہ بدر جایا لامی اللہ نعرہ تکبیر نعرہ رسالت سرکار کی آمد دلدار کی آمد مدنی کی آمد نعرہ تکبیر نعرہ رسالت
اللہ تے پھر اینا دے امام دا میلاد پڑھیا کی ملدا ہوے گا میں اس لیے پچھلے جو میں بھی میسج دیتا سی کرانو سجا دیو بنیریاں تے چراغاں کر دیو پھول پتیاں نچھاور کر دیو ماحول اندر تغیر آ جائے تبدیلی آ جائے ماحول تک کے پتہ لگ جائے نبیاں دا امام آ رہا ہے رسولاں دا سلطان آ رہا ہے نبیاں دا تاجدار آ گیا ہے لوگوں سن لو مقتدیاں دی شان ہے اونا دا میلاد پڑھیا رب دیاں رحمتاں دا می وسدا ہے میں انج سمجھا دینا یار کل پھر چکر لمبا کٹ لینا میرا مصطفیٰ نہ ہوندے تے آدم نہ ہوندے میرا مصطفیٰ نہ ہوندے تے شیش نہ ہوندے میرے مصطفیٰ نہ ہوندے تے ادریس پیغمبر نہ ہوندے میرے مصطفیٰ نہ ہوندے نہ کوئی خلیل نہ کوئی کلیم نہ کوئی اچھی شان والا زبی ہوندہ مطلب ہے کہ اینانو نہ جسم ملدا نہ جان ملدی نہ شان ملدی نہ عدم تو وجود چاندے نبیانو نبوت ملی مصطفیٰ دا صدقہ کلیمیت مصطفیٰ دا صدقہ روحیت مصطفیٰ دا صدقہ نجیت مصطفیٰ دا صدقہ دنیا تے جو جنو ملیا ہے میرے یار دا صدقہ اللہ اکبر یا رسول اللہ مرحبا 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 بدر شاہ بدر شاہ بدر شاہ بدر شاہ پھر میں کیوں نہ پڑھا کوئی زلفاں چھلے بے چھلے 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 کوئی ظلم میں چاہنا توڑے تو میلاد پڑھوا لوں صرف آدم پیغمبر دا میلاد پڑھیا قرآن اچھوں تے یحییٰ پیغمبر دا پڑھیا دو بج بھی گئے تے آج میں 2 بجے تے اتے ٹائم نہیں کرنا کوئی یہ نہ کہ بدر شاہ تے کدی 2:30 بجے جمعہ تے کدی 2:15 بجے جمعہ قدرتی گل ہے میں لطف وچ بیٹھا تھا پچھلے جمعے ٹائم اتے ہو گیا میں سٹاپ کر دینا گلے تے اثر بھی ہے انشاءاللہ پھر اگلے جمعے صحیح اس تو اگلے جمعے صحیح زندگی دے نالے بہارا نے میں چاہنا سارے مل کے حضور دا میلاد پڑھ لئیے میلاد دی بزم سجا لئیے تے شرمانا شرمونا چھڑ کے سرکار دا ذکر انج ہوئے کہ خوشی دا سما ہوئے مسجد نو دلہن دی طرح سجا دیتا جائے بعد جمعے تو بعد زیارتاں بھی اللہ جتا صاحب توڑے واسطے لے کے میں بار بار اس لیے دستاں بھی دوڑنا جایا جے زیارتاں کر کے جایا جے بڑی محنت نہ اٹھا کے لے کے تو بڑی محبت نہ لے کے آئے زیارتاں بڑے پیار نہ لے کے میں پڑھنا کوئی زلفاں چھلے وے چھلے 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 اے کوئی زلفاں چھلے وے چھلے جگ سارا سونا جگ سارا سونا جگ سارا سونا پر میرے مائی تو تھلے وے تھلے میرے مائی تو تھلے وے تھلے میرے عربی تو تھلے وے تھلے جگ سارا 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 سونا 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 پر میرے سونے تو تھلے وے تھلے میرے مائی تو تھلے والد وما ولد قسم والدی تے قسم مولودی آہن مصطفیٰ دا میلاد دعا منٹا وچ خطاب نو اختتام میں جالی پاسے لے جاواں قسم والدی تے قسم مولودی ایدہ ماں قبل پڑھنا خالق کائنات نے فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد سبحان اللہ بارہ لے بھی آکھو سبحان اللہ سبحان اللہ
اج تو تسی جلوس کرنے نا جلسے تے تانوں آنڈیاں گوانڈیاں پوچھنا ہے او کتھوں جلوس لکھیا ہے؟ انہاں آکھیا قرآن وچ لکھیا ہے۔ اے کتھے جشن لکھیا ہے؟ نبی دا میلاد کتھے لکھیا ہے؟ آکھو انداز ساڈے اپنے نے میلاد پرانا ہی ہے 1400 سال پہلے دا لکھیا، رب نے اپنے مصطفیٰ نو لکھ کے بھیجیا ہے۔ اسی کوئی نواں کام بولو، کانسیپٹ کلیئر ہو گیا کہ نہیں؟ جڑے بیٹھے سن انہاں دا کانسیپٹ کلیئر ہو گیا ہوئے گا۔ میں صرف دو انبیاء دا، آدم پیغمبر دا، یحییٰ پیغمبر دا، اپنے مصطفیٰ کریم دا میلاد پہ پڑھنا۔ خالق کائنات نے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، قسم اس مکے شہر دی کہ سونیا تو اس شہر وچ وسنا ہے۔ اگے فرمایا ووالد وما ولد، تے قسم والد دی تے قسم مولود دی۔ اچھا اگر پہلی جڑیاں دو آیات مبارکہ نے انہاں دا اس آیت دے نال کوئی تعلق نہ ہوئے تے پھر قسم مکے دی بیان کرن تو فوری بعد اللہ والد دی قسم نہ بیان کردا تے مان کردا بھی گل مکے دی پئی ہوندی ہے سونیا تو ایتھے وسنا ہے، گل اوتھے مکی نہیں تے کہ اللہ فرماندا ہن قسم والد دی تے قسم مولود دی۔ لوکاں نوں دسیا میں کسی عام والد دی قسم نہیں پیا بیان کردا، فرمایا میں اس والد دی قسم پیا بیان کرنا جدی پشت در پشت مصطفیٰ آیا ہے، جدی صلب در صلب مصطفیٰ آیا ہے، وہ ہر او والد جدی پیشانی وچ مصطفیٰ دا نور چمکدا رہیا ہے، ہر او والد جدی پیشانی نور مصطفیٰ چمک اٹھ شعاواں نمودار ہوندیاں رہیاں، فرمایا قسم مکہ دی اس مکے وچ تو وسنا ہے، ووالد وما ولد، قسم اس والد دی جدی پیشانی وچ مصطفیٰ دا نور چمکیا تے فرمایا ولد قسم اس مولود دی، اے کملی والے تو ہی تے مولود ہے کہ سونیا تو اسے مکے وچ رہنا ہے۔ قسم والد دی قسم مولود دی، مولود کون ہے؟ مصطفیٰ ہے۔ والد کون ہے؟ قسم آدم تو لے کے ابراہیم تک جننے بھی مصطفیٰ دے والدین چنے، ہائے ہائے قسم والد دی قسم مولود دی، ہر اس والد جدے پشت در پشت مصطفیٰ آیا ہے، جدی صلب در صلب مصطفیٰ آیا ہے، آدم تو لے کے لوگو ابراہیم خلیل اللہ تو لے کے اسماعیل ذبیح اللہ تو لے کے رب کائنات نے فرمایا ووالد وما ولد، فرمایا قسم والد دی تے قسم مولود دی، کس مولود دی؟ ما قبل لا اقسم بہذا البلد، قسم اس مکے شہر دی وانت حل بہذا البلد، سونیا تو اس مکے وچ وسنا ہے، لہذا میں سونیا تیرے والد دی قسم پیا بیان کرنا وا تے سونیا مولود بھی تو ہے، میں قرآن اندر تیرا میلاد نامہ رکھ چھڑے۔ یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ المبین۔